آیا کن نے؟ حضرت عمر نے. تو پھر میں کیوں نہ اعلان کروں لوگو محبت نال دعوت دینا چاہنا ایک دوے دے قریب آ جاؤ. چھڈو بھابی سنی دے رولے نو. اللہ دی قسمیں بھابی سنی دے رولے چ بڑے نقصان کر لینے. ساڈے گھراں دے گھر بے نماز ہوئے پے نے. ساڈے گھراں دے گھر بے دین ہوئے پے نے. اسی نماز پڑھن نہیں جاندے. بھابیاں دی مسجد نیڑے نہیں تو بھابیاں دی مسجد ہے. جدوں میں نماز پڑھن گیا لوگ آکھن گے بھابی ہو گئے. سنیاں دی مسجد قریب ہے. نہیں بھائی ہم میں دے جاواں تو لوگ آکھن گے سنی ہو گئے. اسی اہل سنت بھی ہاں. اہل سنت بھی ہاں تے ہیں کہ نہیں. اللہ دی قسم اٹھا کے آنا آج بڑی پتے دی گل دسنا نہ مولوی صاحب دو میں ہاتھ قرآن تے رکھ کے کہہ دے کیا سی اہل حدیث نہیں. مولوی مر جائے گا گل نہیں کرے گا. اور نہ کسی اہل حدیث بھی ہاں اہل سنت بھی ہاں. اور سنت تک پہنچن واسطے حدیث دا دروازہ لنگنا پیندا ہے. حدیث دی کتاب نو حدیث دی کتاب ہی بولیا جاندا ہے. سنیوں وابیوں بریلویوں دو بندیوں حدیث دی کتاب نو حدیث دی کتاب ہی بولیا جاندا ہے. انہوں سنت دی کتاب نہیں بولیا جاندا. اے بخاری دی حدیث مسلم دی حدیث ابن ماجہ دی حدیث ترمذی دی حدیث ابو داؤد دی حدیث مشکات دی حدیث حدیث دے وچ نبی دی سنت. مولوی صاحب اپنے آپ نو تو آنا میں اہل حدیث نہیں ہاں. پہلے تو ہاتھ چ حدیث پکڑیے تے اہل سنت بنیا ہیں. ان حدیث دا دروازہ لنگے تے وچ نبی دی سنت صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے. آمین کہہ دو.